تے 80 سالاں آں، 80 سالی آ، ویکھ لو کتاب اے، ایہہ وی بڈھی ہو گئی اے، میں وی بڈھا ہو گیا واں، تے فیر وی اللہ پاک نے کوئی زبان چ پیراں دی دعا نال یا مرشد دی دعا نال، مطلب وی کوئی زبان کم کردی اے تے تہاڈے اگے حاضر ہو جانا۔ سبحان اللہ، واہ بابا جی، واہ۔ آہ تھوڑا جیہا پروگرام بابے قصور مند دا کلام اے تے حضرت علی ہوراں دی شان دے بارے چند فقرے میں مطلب وی تہاڈے اگے حاضر کرنے چاہنا۔ جی۔ دوجا ایہہ وے، میرا ایڈریس اے محمد صادق۔ لاہوروں بندے آئے نیں گڈی لے کے تے اوہ وی کھجل خراب ہو کے پہنچے نیں۔ جی۔ سیالکوٹوں بندے آئے سن، اوہ وی کھجل خراب ہو کے تے پہنچے نیں۔ ہاں جی۔ تے صوبیدار میجر حاضر سروس سیالکوٹے والے آئے نیں۔ تے فیر مینوں کوئی روالک فیر ایڈریس دسنا پیا وی ضلع گجرات اے میرا، تے اودھروں چڑھدے مطلب وی جلال پور جٹاں، تے جلال پور جٹاں توں جیہڑی سڑک نکل کے آؤندی اے نا رامکیاں بہل پورے نوں، اگے مطلب وی شیر موڑ اے، تے میرا غریب خانہ ماڑی وڑیچاں۔ جی او۔ جی؟ جی۔ جیہڑا بندہ آوے اوہنوں پریشانی نہ ہووے، اس ماریاں میں اپنا ایڈریس مطلب وی دتا اے۔ تے بابے ہوراں دا کلام مطلب وی شروع کرن لگا۔ خیبر فتح تے مشکل نہ حل ہوندی۔ واہ۔ خیبر فتح تے مشکل نہ حل ہوندی، جے نہ حیدرِ کرار آؤندے۔ جے کر پنج تن صدقے نہ حسین کردا، سبحان اللہ۔ کدے دین تے نہ موسم بہار آؤندے۔ بہار آؤندے۔ فضل کرم تے رحمت دی گھٹ بن کے جے نہ کملی والے سرکار آؤندے، جنت ویہلیاں دوزخی بھیڑ قصور مندا، اوہدے وچ کیویں گناہگار آؤندے۔ واہ۔ تے آپ ہوراں دا جدوں نور ظاہر ہویا نا، اودوں کفار ہی سی۔ تے اوتھے کی بابے ہوری پئے لکھدے نیں وی کفر تے شرک دے گھر مکان ہوئی۔ ہاں۔ جدوں آپ ہوراں دا نور ظاہر ہویا، کفر تے شرک دے گھر مکان ہوئی، مالک آئے جدوں دو جہان والے۔ واہ۔ اوہدی شان دے وچ بیان سارا، راہ دسدے ایمان کران والے۔ واہ واہ۔ سورج دین دا چڑھیا مار لاٹاں، کھل گئے راز توحید عرفان والے۔ تے تسی پڑھو درود قصور مندا، ایہہ زمین والے تے آسمان والے۔ تے کفر شرک تھی ہوئی سویر یکدم، واہ واہ واہ۔ جدوں چڑھیا دو جہان دا چن، شاناں ویکھ زمین تے محمد امین دیاں، ٹوٹے ہو گیا سی آسمان دا چن۔ سبحان اللہ۔ لمبوں ظلم دے بجھ گئے وانگ دیوے، جدوں چڑھیا سی حیدر دی شان دا چن، اوہدا ماہ رمضان تے عید کاہدی قصور مندا، جس ڈٹھا ہی نہیں اپنے ایمان دا چن۔ ایمان دا چن۔ واہ بابا جی، تے واہ۔ سورج چن وی جنہاں دی من ٹردا، رب اوہناں توں کدھرے وکھ دسیں، نبی تے نبی سی علی دی خو والا، ساری دنیا چوں پھول کے اک دسیں۔ واہ۔ شربت قاتلاں نوں بچڑے رائے مولا، دیندا ڈٹھا ای تے بے شک دسیں۔ اے بھن کے مذہب the border قصور مندا، نشان حیدری پیا نچھک دسیں۔ سبحان اللہ جی۔ تے بندہ صفت کی اس دی کر سکدا، جی۔ عاشق رب ہے جس حسین اتے۔ لکھاں یوسفی حسن پئے ہون صدقے، اوہدے اک اک وال معین اتے۔ اوہدے جیہا کوئی بے مثال سوہنا آیا ہور نہیں کوئی بن زمین اتے۔ تے جے زمین تے نہیں قصور مندا، کون گیا عرش عظیم اتے؟ تے بے شک عرش عظیم دا بڑا رتبہ، پر شاناں ودھ نیں اس زمین دیاں۔ جتھے ظہور دا ہویا سی نور انور، لاٹاں چمکیاں درِ یتیم دیاں، جنتاں توں ودھ مدینے دیاں گلیاں نیں۔ واہ۔ جتھے تلیاں لگیاں محمد امین دیاں، تک تک مدینے ول قصور مندا، اکھیں پک گئیاں عرش عظیم دیاں۔ تے کرے زاہد عبادتاں تے ظہور نوں کہے بندہ، مسلمان پر مومن نہیں ہو سکدا۔ ذکر کرے خدا خدا پیا۔ جی۔ محمد دے نام باجھوں دل توں کفر دا داغ نہیں دھو سکدا۔ حق محمد یا۔ ادب خلق توں ہووے سو دل خالی۔ جی۔ آ درد سہن دے وچ نہیں رو سکدا۔ تے پڑھے تہجد تے ہووے نمازی قصور مندا، اوہ جنتی کدے نہیں ہو سکدا۔ محمد یا محمد، خوش رہو۔ تے 80 سالاں آ، 80 سالی آ، ویکھ لو کتاب اے، ایہہ وی بڈھی ہو گئی اے، میں وی بڈھا ہو گیا واں، تے فیر وی اللہ پاک نے کوئی زبان چ پیراں دی دعا نال یا مرشد دی دعا نال، مطلب وی کوئی زبان کم کردی اے تے تہاڈے اگے حاضر ہو جانا۔ سبحان اللہ، واہ بابا جی، واہ۔